بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں اختر اسماعیل رجوکا تے میں آں بھوانہ شہر دے وچ موجود آں اس وقت۔ ایم سی بی بینک دے سامنے اک دکان اے، انہاں دی راتی واردات ہوئی اے چوری دی۔ تے کتنا کوئی نقصان ہویا اے، کی کجھ حساب ہویا یار، تھوڑی انہاں توں تفصیل پچھدے آں بھئی تہاڈا کتنا نقصان ہویا اے، کی دسیا اے؟ ساڈا ہو گیا، لکھ 1.5 لکھ دا نقصان ہو گیا جی۔ تے باقی ایہہ تالا توڑیا نے، جو انہاں دے کول سامان تمام ہتھیں آیا، اوہ لے کے چلے گئے، فرار ہو گئے۔ اچھا، تہانوں کس ٹائم پتہ لگا؟ سانوں صبح پتہ لگا، جس ٹائم اسی اپنی دکان تے آئے آں، ٹائم جیسے کھلدے اسی صبح، اس ٹائم پتہ لگا کہ ساڈا تالا کوئی نہیں ہے۔ تالا ویکھیا تے تالا ساڈا ادھر تروڑ کے سٹیا ہویا۔ فیر اساں شٹر چایا، ویکھیا تے سامان ساڈا چوری ہو گیا۔ نقصان کتنا ہویا؟ لکھ 1.25 لکھ دا ہو گیا۔ خالی ٹائر سیگے نویں، باقی کوئی ٹیوباں سیگیاں، کاؤنٹر چوں سامان کڈھیا، اس طرح کر کے۔ باقی ساڈے کول اپنا لوکیشن دا سامان سی، اوہ سارا چکیا گیا۔ بھوانہ شہر ہے نا، ایندے وچ مسلسل جیہڑی چوری دی واردات ہے نا، اوہ ہک نہیں دو ہو گئیاں نیں۔ تے چور راتی آئے نیں، ہک تاں بیچارہ ٹائراں والا جیہڑا مزدور بندہ ای، جیہڑا اپنی دیہاڑی کر کے تے اپنے بچیاں نوں کھوائیندا، اوندا کم از کم جیہڑا 1.5 لکھ دا نقصان ہو گیا۔ اس توں علاوہ ہک بجلی والی جیہڑی دکان آ، تے اس دی وی چوری ہوئی اے۔ لوک ہن، اوہ کوئی لوک ڈردے وی تھانے نہیں جاندے، بھئی پتہ نہیں جیہڑے تھانے والیاں دا رویہ اے اوہ کس طرح دا ہوسی۔ اوہ بیچارے ڈر کے تھانے اپنی ایف I R, تے انہاں دا ایہو ہی آکھنا اے بھئی آئی جی پنجاب، سی پی او فیصل آباد، آر پی او فیصل آباد یا جتنے وی اعلیٰ افسران ہن، اوہ اس گل دا نوٹس لوین تے باقی ڈسٹرکٹ پولیس آفیسر جیہڑے چنیوٹ دے ہن، اوہ وی اس گل تے ضرور نوٹس لوین بھئی، تاکہ جیہڑے لوک عدم تحفظ دا شکار ہن، اوہ گشت کرن، روڈ گشت کرن۔ مین روڈ دے اُتے ہی وارداتاں ہوئیاں چوری دیاں۔ اک پولیس واسطے سوالیہ نشان وی ہے تے چیلنج وی ہے کہ کدوں ایہہ چور لبھسن۔ اتنیاں ہی گلاں، جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے میزبان اختر اسماعیل رجوکا نوں دیو اجازت۔ اللہ حافظ۔